الحمد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. رحمتوں کے تاج والے، دو جہاں کے راج والے، عرش کی معراج والے، عاصیوں کی لاج والے، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. مجھے در پہ پھر بلانا مدنی مدینے والے، مے عشق بھی پلانا مدنی مدینے والے۔ یہ مریض مر رہا ہے، تیرے ہاتھ میں شفا ہے، اے طبیب جلدی آنا مدنی مدینے والے۔ يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. یا ربنا، یا احکم الحاکمین، یا پروردگار عالم، یا مالک کون و مکان، یا رب لم یزل، یا غفار، یا ستار، یا حنان، یا منان، یا اول، یا آخر، یا ظاہر، یا باطن۔ اے مولا کریم، اے نعمتیں عطا کرنے والے، اے اولاد عطا کرنے والے، رزق عطا کرنے والے مولا، ہم تیرے حضور حاضر ہیں، ہماری حاضری قبول فرما۔ یا اللہ، ہمارے گناہوں کو معاف فرما، پردیسیوں مسافروں کی خیر فرما، بیماروں کو تندرستی عطا فرما، فوت شدگان کی بخشش فرما۔ آج کے مبارک دن کے صدقے ہمارے آباء و اجداد جو حالت ایمان میں دنیا سے چلے گئے ہیں، ان سب کی بخشش فرما۔ اس مسجد کے معاونین بزرگ جو فوت ہو چکے ہیں، ان کی بخشش فرما۔ اے مالک مولا، اگلی عید کے آنے سے پہلے پہلے ہم سب کو پورا سال اپنی بارگاہ میں آنے کی توفیق عطا فرما، نماز پنجگانہ کی توفیق عطا فرما۔ مالک مولا، اپنی محبت عطا فرما، اپنا قرب عطا فرما، اپنا عشق عطا فرما، اپنے قریب آنے کی توفیق عطا فرما۔ اے مالک مولا، یہ تیرا پیارا گھر، اس کو آباد کرنے کی توفیق عطا فرما، اس میں آ کے نماز پنجگانہ ادا کرنے کی توفیق عطا فرما۔ اے مالک مولا، جو لوگ تیرے گھر کو حقیقتاً آباد کرتے ہیں، نماز کے ذریعے، تلاوت قرآن کے ذریعے اور مال کے ذریعے، مالک مولا، ان کے گھروں کو شاد آباد فرما۔ یا اللہ، عالم اسلام کی خیر فرما۔ یا اللہ، مسلمانوں کی خیر فرما۔ یا اللہ، جن تیرے نیک بندوں نے حج کیا، ان کا قبول فرما۔ ان کے اس عظیم فریضہ کے صدقے ہم سب کو بھی حج بیت اللہ نصیب فرما۔ اے مالک مولا، اپنا کرم، فضل، مہربانی ہمیشہ ہمارے شامل حال فرما۔ مولا عدل نہ کریں، مولا فضل فرمائیں۔ عدل کریں تے تھر تھر کمبن۔ عدل کریں تے تھر تھر کمبن، اچیاں شاناں والے۔ فضل کریں تے بخشے جاون میں ورگے منہ کالے۔ فضل تیرے تے آس کریما، تے ہور امید نہ کائی۔ صدقہ سوہنے نبی سرور دا، اے بخش خطا جو ہوئی۔ لکھ واری میں توبہ پڑھنی تے میں ہاں بے اعتبارا، فیر وی فضل تیرے تے مولا اے آساں رکھن والا۔ لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ اے میرے مولا، ہماری حاضری قبول فرما۔ زندگی کا کوئی پتہ نہیں دوستو، کس ویلے ختم ہو جائے۔ اس واسطے محبت نال، پیار نال اپنی زندگی بسر کرنی چاہیدی اے۔ اللہ تعالیٰ سانوں پیار ونڈن دی توفیق عطا فرما۔ یا اللہ، اتفاق ونڈن دی توفیق عطا فرما، محبت دا پرچار کرنے دی توفیق عطا فرما۔ یا اللہ، دلی محبت عطا فرما، اک دوجے دے نال دلی محبت عطا فرما۔ اگر کسے نال مولا نفرت ہے تے اوہ وی تیرے واسطے ہونی چاہیدی ہے۔ مولا، اگر کسے نال پیار ہے تے اوہ وی تیرے واسطے۔ خالصتاً اپنی رضا واسطے سانوں نیک اعمال کرنے دی توفیق عطا فرما۔ وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ الهی بحق بنی فاطمہ کہ بر قول ایماں کنی خاتمہ، گر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل رسول۔ وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔